فیض حمید جیہڑا اے اوہ 14 سال قید دی سزا دتی اے۔ اگر اسیں ایہنوں بغور ویکھیے ایہناں دی پریس ریلیز نوں، ایہدے چ ایہہ لکھیا ہویا اے کہ جی ایہناں دے خلاف جیہڑا اے اوہ پاکستان آرمی ایکٹ دے تحت فیلڈ جنرل کورٹ مارشل دا عمل شروع کیتا گیا سی تے فیلڈ جنرل کورٹ مارشل دا ایہہ عمل تقریباً کوئی 15 مہینے جاری رہیا۔ ایہدے وچ ایہہ وی دسیا گیا کہ ملزم دے خلاف جیہڑا اے اوہ چار الزامات تے کارروائی کیتی گئی۔ ایہناں الزامات وچ سیاسی سرگرمیاں چ ملوث ہونا، آفیشل سیکرٹ ایکٹ دی خلاف ورزی، اختیارات تے سرکاری وسائل دا جیہڑا اے اوہ غلط استعمال تے متعلقہ افراد جیہڑے نیں اوہناں نوں ناجائز نقصان پہنچانا شامل اے۔ I S P R دے وچ ایہہ لکھیا اے کہ طویل تے محنت طلب قانونی کارروائی دے بعد ملزم تمام الزامات وچ قصوروار پایا گیا اے تے عدالت دی طرفوں جیہڑا اے دتی گئی جیہڑی سزا اے اوہدا اطلاق، اک چیز ایہہ بڑی ڈسکس ہو رہی اے کہ سزا دا اطلاق کدوں ہوئے گا، تے اوہدے وچ جیہڑی پریس ریلیز اے اوہدے وچ واضح لکھیا گیا کہ ایہدا اطلاق جیہڑا اے اوہ 11 دسمبر 2025 توں شروع ہوئے گا۔ I S P R ایہہ وی دسیا کہ جی فیلڈ جنرل کورٹ مارشل دے تمام قانونی تقاضے جیہڑے اے اوہ پورے کیتے۔ اوہدے وچ ایہہ اے کہ جی ملزم نوں دفاع دا حق وی دتا گیا، وکیلاں دی ٹیم منتخب آپے اوہناں سلیکٹ کیتی کہ جے کیہڑے وکیل ہونے چاہیدے نیں تے تمام جیہڑے قانونی حقوق سن اوہناں نوں فراہم کیتے گئے۔ I S P آر نال ایہہ وی دسیا کہ ملزم دی سیاسی عناصر نال ملی بھگت سی، سیاسی افراتفری اتے عدم استحکام دے معاملات الگ الگ دیکھے جا رہے نیں۔ ایہہ بڑا اہم پوائنٹ اے پریس ریلیز دے وچ، کیونکہ فیض حمید دے اتے جیہڑا الزام سی اوہ سی پاکستان تحریک انصاف دی جیہڑی سیاسی پولیٹیکل جتنے وی معاملات رہے نیں اوہدے وچ اوہناں دا مشورہ وی شامل رہیا اے۔ 9 مئی والے معاملے نوں ویکھیا جاوے، ایہہ کیونکہ حالے تے فی الحال تے قبل از وقت ایہہ کہنا، ایہہ اک قیاس آرائی ہو سکدی، لیکن کیونکہ اس پریس ریلیز وچ لکھیا گیا اے کہ جی سیاسی عناصر دے نال ملی بھگت، سیاسی افراتفری تے عدم استحکام دے معاملات وی الگ ویکھے جا رہے نیں، مطلب اوہدے اتے وی اک الگ معاملہ اے، کیونکہ ایہہ فی الحال اک پریس ریلیز I اے، ایہہ کوئی تفصیلی ایہدے اتے کوئی اوہ فیصلہ یا اس چیز دی سامنے نہیں آئی۔ ایہدا جدوں فیصلہ سامنے آئے گا، کوئی تفصیلی چیز سامنے آئے گی تے مزید وی ایہدے وچ چیزاں کلیئر ہون گیاں کہ کیونکہ ایہناں نوں 2018 دے جیہڑے انتخابات ہوئے سن، اوہدے بعد جیہڑی پی ٹی I دی حکومت سی، اوہناں نے 2019 دے وچ جیہڑا ایہناں نوں I S I دا سربراہ جیہڑا اے مقرر کیتا سی تے 2 سال توں زائد عرصے جیہڑا اے ایہہ عہدے اتے فائز رہے سن، D G I S I دے عہدے دے اتے۔ جیہڑے سابق وزیراعظم بانی پی ٹی I نیں، اوہ اپنے مختلف انٹرویوز دے وچ تے مختلف اوہدے وچ اعتراف وی کر چکے نیں کہ اوہ ایہناں نوں کنٹینیو کروانا چاہندے سن۔ بہت سارے دوجے معاملات دے وچ ایہناں دا ناں آندا رہیا، لیکن اک معاملہ ایہو جیہا سی جیہڑا اک نجی ہاؤسنگ سوسائٹی دا سی، اوہدے کیس دے وچ جیہڑا اے باقاعدہ سپریم کورٹ دی طرف کول جیہڑا اے اوہ آرڈر کیتا گیا، ہدایت دتی گئی کہ جی شکایات ملیاں سپریم کورٹ نوں تے سپریم کورٹ دے احکامات دی روشنی دے وچ جیہڑا اے اوہ فیض حمید دے خلاف جیہڑا اے اوہ تفصیلی کورٹ آف انکوائری ہوئی سی۔ 29 نومبر سن 2022 نوں جیہڑا اے اوہ فیض حمید نے، لیفٹیننٹ جنرل فیض حمید نے جیہڑا اے اوہ قبل از وقت جیہڑا اے اوہ ریٹائرمنٹ لئی سی۔ بہرحال، ایہہ اک بڑا ہی اہم کیس اے جیہڑا اج فیصلہ اے، ایہہ فیصلہ ایکسپیکٹ کیتا جا رہیا سی، بڑے دناں توں کہیا جا رہی سی کہ ایہہ آ جائے گا فیصلہ، کیونکہ جیہڑی ایہناں دے خلاف کورٹ مارشل دی کارروائی سی، اوہ کافی دن پہلے مکمل ہو چکی سی۔ تے اگر اسیں ویکھیے تے پچھلے دناں اک پشاور وچ پریس کانفرنس ہوئی سی، D G I S P R اک پریس کانفرنس کیتی سی پشاور وچ، غالباً اکتوبر دا مہینہ سی، 8-9 اکتوبر یا 10 اکتوبر سی۔ تے اوہدے وچ وی اوہناں دا ایہہ کہنا سی کہ جی فوج جیہڑا خود احتسابی دا عمل اے، اوہ الزامات تے نہیں ہوندا بلکہ حقائق تے مبنی ہوندا اے۔ اوہناں ایہہ وی کہیا سی کہ جی فوج دا جیہڑا اے اوہ ریاست نال اک سرکاری تعلق ضرور ہوندا اے، لیکن یا ذاتی یا سیاسی نوعیت دا نہیں ہوندا۔ تے اس تعلق دا کسے نوں کوئی اگر اس نوں ذاتی بنا لوے تے اوہ فیر غلط اے، تے اوہدا فیر ظاہری گل اے، جیہڑا اے حساب کتاب وی ہوندا اے۔ ایہہ تہانوں پتہ اے کہ فوج وچ اک بہترین احتساب دا جیہڑا اے اوہ اک طریقہ کار موجود اے تے کسے نوں اوتھے سپیئر نہیں کیتا جاندا۔ میرا خیال تے اج جیہڑا ایہہ فیصلہ اے، ایہدے بڑے اگے آن والے دناں دے وچ جیہڑا اے اوہ بہت ہی زیادہ اثرات ہون گے اور اسیں ویکھاں گے کہ شاہد صاحب، ایہہ دسنا ذرا کہ جیہڑا فیصلہ اے، ایہہ مستقبل دے اندر باقی جیہڑے اعلیٰ عہدیداراں دے، اوہدے اتے اثر پا سکدا اے؟ نہیں، ویکھو، ایہہ فی الحال تے دیکھو، ایہہ فیصلہ فی الحال تے ایہناں دے اوہدے وچ ہی آیا نا، ظاہری گل اے، فیض حمید دے خلاف ہی آیا۔ میں جیہڑی گل کر رہیا ساں، اوہ ایہہ اے کہ کیونکہ جتنا ایہدے وچ فیصلے چ اک تے ایہہ خود ایہناں نوں قصوروار ٹھہرایا گیا یا ایہناں نے مطلب جتنے وی الزامات سن، اوہناں دا جیہڑا اے ایہناں نوں قصوروار ٹھہرایا گیا۔ لیکن میں جیہڑی گل کر رہیا ساں، اوہ ایہہ کہ کیونکہ ایہناں دا جیہڑا اک تعلق سی اک سیاسی جماعت دے نال، ایون ایہہ وی مطلب اس ٹائم گلاں سنن نوں ملدیاں سن، کیونکہ اسیں ایہہ کور کر رہے آں، اسیں صحافت چ آں کافی عرصے توں، سانوں گلاں سنن نوں ملدیاں سن کہ ایون پارٹی دے ٹکٹ یا پارٹی دے دوسرے معاملات وی اوہ تقریباً جیہڑا اے اوہ پاکستان تحریک انصاف دے اوہ ایہہ ہی چلا رہے سن یا ایہناں تے الزام سی کہ اوہ گلاں اسیں وی سندے ساں اس ٹائم۔ تے میرا خیال تے ایہہ جیہڑا فیصلہ ہے، اگے آن والے دناں دے وچ جیہڑا ہے، اوہدے سیاست دے اتے بڑے اثرات پینے نیں۔ تے ظاہر ہے اگر خود احتسابی دا عمل تے پاک فوج وچ پہلے وی موجود ہے، سانوں جیہڑا ہے کئی خبراں ISPR دی طرفوں آنیاں کہ جی اثرات پین گے، سیاسی تے فوجی جیہڑے تعلقات نیں، کی اوہدے اتے وی اثرات پین گے؟ نہیں، ویکھو، ایہہ تاں میں تہانوں جس طرح پہلے کہہ رہیا کہ جی، DG ISPR صاحب جیہڑی پشاور وچ پریس کانفرنس کیتی سی، اوہناں نے واضح طور تے کہہ دتا سی کہ فوج جیہڑا ہے، اوہدا اک تعلق ہوندا ضرور، ظاہری گل ہے، اوہ اک سرکار دا ادارہ ہے، ریاست دا ادارہ ہے، ایہہ تعلق جیہڑا ہے اک پروفیشنل تعلق ہوندا، ذاتی یا سیاسی تعلق نہیں ہوندا۔ تے میرا خیال تے جیہڑا اک فوج دا تعلق ریاست نال ہوندا ہے، اوہ تے بہترین ہی ہوندا ہے۔ ریاست جیہڑا آرڈر کردی ہے، اوہدے مطابق فوج کم کر رہی ہوندی۔ لیکن آن والے دناں دے وچ اوہ تعلقات جیہڑے موجود ہن، اوہ تے ہن، لیکن میرا خیال تے سیاسی ایہدے ریپرکشنز بڑے ہونے۔ ثقلین صاحب، کی ایہہ جیہڑی سزا ہے، ایہہ آن والے دناں دے وچ وڈے حساس کیسز جیہڑی ہے، اوہدے اتے، اوہدا وی پردہ چاک کرے گی، منظر عام تے کچھ آئے گا یا نہیں آئے گا، کی سمجھدے ہو؟ I think میں جس طرح پہلے کہہ رہیا کہ جی، اک ایہدی کیونکہ ابھی ہن تفصیل حالے تک نہیں ہے، تے ایہدی تفصیل حالے آنی باقی ہے۔ تے فی الحال اک پریس ریلیز آئی ہے ISPR دی طرف کول، جیہدے وچ بڑے اختصار نال جیہڑا ہے اوہ خلاصہ ایہدا بیان کیتا گیا۔ میرا خیال ہے جیہڑا تفصیلی فیصلہ ہے اوہ جلدی سامنے آئے گا، تے کیونکہ بہت سارے کیسز چل رہے نیں، بہت سارے سیاسی کیسز اس طرح اس وقت جیہڑا ہے، جیہڑے پچھلی حکومت دے مختلف لوکاں دے اس وقت مختلف عدالتاں چ موجود نیں۔ تے ظاہر ہے ہر کیس جیہڑا ہے اوہ اپنی نوعیت دا ہوندا تے عدالتاں دے اتے کسے اک کیس the دوسرے کیس تے اثر نہیں ہوندا۔ میرے خیال تے اوہ وی قانون تے آئین دے مطابق اگر کوئی اوہناں دے وچ قصوروار پایا جائے گا تو ظاہری گل ہے اوہناں نوں وی سزا ملنی۔ بٹ ایہہ اک تاریخ دا حصہ بن جائے گا ایہہ کیس، کیونکہ ایہہ اک بہت وڈا فیصلہ جیہڑا ہے میں سمجھنا کہ اج آیا ہے کہ ایہدے وچ سزا دینا اور 14 سال دی سزا دینا اور اگے اک نظام، اگے اک مثال بن جائے گا کہ آئندہ آون والے کیسز which وی میرے خیال تے ایہنوں نظیر دے طور تے لیا جائے گا۔ اگر اسی ویکھیے تاں کہ جی اگر کوئی اس طرح دی معاملات وچ اگر کوئی ملوث ہوئے گا تے فیر اوہنوں ایہہ سوچ لینا چاہیدا ہے کہ جی آئندہ وی اوہدے خلاف وی کوئی اس قسم دی کارروائی ہو سکدی۔ تسی کی سمجھدے ہو کہ ایہہ جیہڑی سزا ہے، کسے خفیہ سیاسی یا جیہڑی سیکیورٹی حکمت عملی ہے، اوہدا حصہ وی ہو سکدی ہے؟ نہیں، اوہ ایہدے وچ تے میرے خیال سے بڑا جیہڑا ہے اوہ کلیئر ہے، بڑا ایہدے وچ نا پریس ریلیز وچ بڑا واضح لکھیا گیا ہے کہ ایہہ جیہڑی سزا ہے، ایہدا تعلق تے 100% جیہڑا ہے اوہ پولیٹیکل، جیہڑی ایہناں دا تعلق رہیا سیاسی طور تے، اور ایہناں نے جیہڑا اپنا اختیارات سن اوہناں دا ناجائز استعمال کیتا۔ ایہدے وچ اک چیز ہور ہے جیہنوں میرے خیال تے دیکھنا چاہیدا ہے یا تفصیلی جدوں کوئی معاملہ آئے گا تے اوہدے وچ پتہ چلے گا، اوہ ایہہ آفیشل سیکرٹ ایکٹ دی خلاف ورزی، کیونکہ آفیشل سیکرٹ ایکٹ ہوندا کہ تسی اگر خدا نخواستہ اپنے کوئی راز یا کوئی اس طرح دی چیزاں کسے ہور نوں دیو یا کوئی اس طرح دے معاملات وچ، میرا خیال ہے کہ ایہہ وی اک بڑا اہم پوائنٹ ہے اس پریس ریلیز وچ کہ آن والے دناں دے وچ بہت ہی جیہڑا ہے چیزاں سامنے آن گیاں کہ اگر ایہدا تفصیل سامنے آئے گی، میرا خیال تے پتہ چلے گا۔ تے نال کیونکہ میں پہلے ہی تہانوں ذکر کر چکیا کہ جی کہیا جا رہیا ہے کہ جیہڑے دوجے معاملات نیں، اسے پریس ریلیز لکھیا کہ جیہڑے باقی معاملات نیں اوہناں نوں وی الگ ویکھیا جا رہیا ہے۔ It main جیہڑے دوجے معاملات ایہناں دے پولیٹیکل اوہدے وچ جیہڑی انٹرفیئرنس سی یا ایہناں دا شامل ہونا سی یا جیہڑے مشورے سن، اوہدے بعد، کیونکہ ایہہ اوہدے بعد اپنا ریٹائرمنٹ دے بعد وی ایہناں معاملات وچ انوالو رہے اور واضح طور تے کہیا گیا سی کہ جی ایہہ ریٹائرمنٹ دے بعد جیہڑا ہے معاملات جیہڑا ہے، کیونکہ کسے وی سرکاری افسر نوں ریٹائر ہونے دے کچھ عرصے بعد جیہڑا ہے اوہ کچھ اس طرح the activities نہیں کر سکدا۔ تاں ایہہ اوہدے وچ جیہڑا ہے انوالو وی رہے اور ایہناں نوں فیر قصوروار وی پایا گیا۔ تے میرا خیال تے ایہہ سارا معاملہ ہے جیہنوں آن والے دناں چ مزید ویکھن دی ضرورت ہے۔